اور جڑا بندہ سفر اندر بھی نماز دا خیال رکھدا ہے حجر اندر بھی سجدے دا خیال رکھدا وے فرمایا جنہ صفاں تے اور بندہ سجدہ کردا ہے او زمین او مٹی او جڑیاں صفاں نے او بھی کل قیامت نو بندے دے حق اندر گواہیاں دین گیاں اللہ سونیا اللہ اتھے اپنی جبین جھکاندا رہیا وے اللہ اے بندہ سجدے کردا رہیا وے اللہ اے بندہ اس جگہ تے رکوع کردا رہیا وے اج کئی لوگ نے اوے سفر اندر ہوون نماز نہیں جے چھڈ دے فرمایا جڑی سجدے والی جگہ وے اس بندے دے حق دے اندر بولے گی تیسرا بندہ فرمایا آقا فرماندے نے جڑا بندہ ہاتھ دے پوٹیاں تے تسبیح کردا ہے حضرت یسرا بن مہاجرہ اے مہاجرہ خاتون آقا فرماندے نے یسرا تسبیح پوٹیاں تے کرن والا عمل چھڈیا جے نا اے عمل کریا جے اللہ نو بڑا پسند ہے فرمایا علیکم بتسبیح فرمایا ہاتھ تے تسبیح کرنو نہ چھڈیا جے کل قیامت دا دن ہوئے گا اے بندے دے حق عدالت الہی دے اندر گواہیاں دین گے اللہ اے ہتھاں تے اوپر جیڑا وے اے پڑھدا رہیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اللہ الہ الا اللہ اے پڑھدا رہیا وے فرمایا اے ہاتھ دے پوٹے جڑے نے اللہ دی عدالت دے اندر اے گواہیاں دین گے میرے ابیرا توجہ کرنا اے چار گواہ نے ہن جڑے گواہ ساڈے خلاف بولن گے آقا فرماندے نے اور جدوں میرے نبی نے اے حدیث سنائی ہے نا تے بڑے میرے آقا علیہ صحابہ بیٹھے نے تے آقا حدیث سنا کے مسکرائی جا رہے نے صحابہ آمدے نے سونیا واللہ عالم پتہ نہیں اللہ جان داوے تسی کیوں مسکرا رہے ہو آقا فرماندے نے عدالت الہی دے اندر ایک بندہ آئے گا اے تیز زبان والا بندہ ہے اے بڑا ہوشیار بندہ عدالت الہی اندر آئے گا میرے امیرہ توجہ اے چوتھا عمل میں رہ گیا فرمایا جڑا بندہ لہو عینان یبصرو بہما جڑا بندہ حجر اسود دا بوسا لیندا ہے حجر اسود بھی قیامت نو گواہی دے گا اے چار گواہ تے جڑے حق اندر بولن گے اور جڑے ساڈے خلاف بولن گے آقا فرماندے نے ان اول عزم من الانسان یتکلم فرمایا ایک بندہ اللہ دی عدالت دے اندر آئے گا تیز زبان والا آکھے گا اللہ سونیا میں انہاں گواہاں دی گواہی نو نہیں مندا اے تیرے فرشتیاں نے غلط لکھیا ہویا اے تیرے فرشتیاں نے غلط لکھیا ہویا آقا فرماندے نے اللہ او دے منہ تے مور لا دے گا اور جدو مور لائے گا اللہ ایدی زبان بند ہو جاوے گی فرمایا جدو ایدی زبان بند ہوئے گی نا تے پہلی گواہی توجہ کرنا فرمایا اے بندہ مکر گیا اللہ دی عدالت دے اندر اے غلام میں نہیں کیتا انہوں پتہ نہیں اللہ قادر بھی ہے اللہ قدیر بھی ہے اور رحمان بھی ہے اور رحیم بھی ہے آقا فرماندے نے سب تو پہلا جڑی چیز بندے دے خلاف گواہی دے گی اے بائیں طرف خبی سائڈ دی جڑی ران ہے نا اے جڑی پنڈلیاں تو اوپر ران ہے اینو اللہ زبان دے گا اے بول بول کے دسے گی اللہ اے فلاں میں کردہ رہے اے پریشان ہوئے گا زبان بند ہو چکی ہے
اے رو رہا اللہ اے کیویں بول پیا اللہ اے میرا جسم کلام پیا کر داوے آقا فرماندے نے اے جڑی بائیں طرف دی راہ نے اینو اللہ زبان دے گا اے بول بول کے دسے گی اے نوجوانوں گناہ کرنے والے آؤ میں تانوں ایک دعوت فکر دینا چاہنا توجہ کرنا درا اے ہوش کار بندے آ چھاڑ دے ندانیاں ہوش کار بندے آ چھاڑ دے ندانیاں تیری آئی کیتیاں تیرے آگے آنیاں ہوش کار بندے آ چھاڑ دے ندانیاں تیری آئی کیتیاں تیرے آگے آنیاں سکے ہوش کار بندیا سکے بھائیاں تے پوت جنازہ اٹھان گے سکے بھائی پوت تیرا جنازہ اٹھان گے قبرام دے وچ تینوں ہتھی دفنان گے قبرام دے وچ تینوں ہتھی دفنان گے 4 دن روکے بول جان گے کہانیاں 4 دن روکے بول جان گے کہانیاں اور تیری آئی کیتیاں تیرے آگے آنیاں ہوش کار بندیا چھاڑ دے ندانیاں تیری آئی کیتیاں اور تیرے آگے آنیاں ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبامنا ساتھیاں تے تیرے آن جنا ساتھیاں دے نال گناہ کرنا ہے جنا ساتھیاں تے بیلیاں دے نال شراب پینا ہے جنا ساتھیاں دے کہن تے نماز نہیں پڑھ دا جنا ساتھیاں نو آنا اور جدوں اے جہان مٹھا تے اگلا کس ڈٹھا اور بیکھی جائے گی جدوں موت دا پیغام آئے گا ہم دا یارا کٹھے جیوان گے تے کٹھے مران گے تو میرا بیلی ہے تو میرا سہارا میں اے نام تیرے ساتھیاں نے او دو تک تیرے کام آنے اور جدوں تک تیرے ساتھ چال دینے اے بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہ بیلی اور جدو جاسی جان اکیلی اور کسے تیرے ساتھی نے کام نہیں ہونا توجہ ساتھیاں تے تیرے آنے ساتھ نہ نبامنا ساتھیاں تے تیرے آنے اور ساتھ نہیں نبامنا کلا ایتھے آیا ایتھے کلا ایتھوں جامنا کلا ایتھے آیا ایتھے کلا ایتھوں جامنا رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کار بندیا چھاڑ دے ندانیاں اور تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں میرے پاک پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ تعالیٰ جو عدالت کرسی دے اتر بیٹھے نے تے اے جڑی کھبی سائیڈ دی ران ہے نا اے جتھے استعمال ہوندی ہے سانو پتہ ہے فرمایا سب تو پہلا اللہ تکلمنا فرمایا اینو اللہ زبان دین گے جدو یہ بولے گی نا او تیز بندہ منہ تے تالا لگ گیا بول نہیں سکدا تے جدو اے بولے گی نا شرم سار ہو جائے گا اکھاں اندروں آنسو بہائے گا ہائے کہ میری عدالت الہی اندر میرا جسم میرے حق دے اندر نہیں پیا بول دا میرے خلاف گواہیاں دے رہے آوے آقا فرماندے نے سب تو پہلا جڑا خلاف بولے گا وہ بندے دی کھبی سائیڈ دی ران ہے